ایران تے حملے دی تصدیق کیتی۔ روسی ایجنسی نے دعویٰ کیتا ہے کہ حملیاں وچ کئی ایرانی فوجی کمانڈر جیہڑے نیں اوہ مارے گئے نیں۔ ساڈے نال سینئر تجزیہ کار سلمان عابد صاحب موجود نیں، اوہناں نال گل کراں گے۔ جی عابد صاحب، ایہہ اسرائیلی وزیر اعظم دی طرفوں جیہڑا ہے نا اوہ کہیا گیا ہے کہ جیہڑی کارروائی ہن ایران دے نال کیتی گئی ہے، ایہہ پہلے توں زیادہ جیہڑی اوہ سخت تے طاقتور ہے۔ اس بارے تہاڈی کی رائے ہے؟ دیکھو، بنیادی طور دے اُتے تے امریکہ وی تے اسرائیل وی ایہہ جیہڑا حملہ کیتا ہے ایران دے اُتے، اوہدے وچ اکو ای بنیادی مقصد ہے اور اوہ کہندے نیں کہ اسی دہشت گردی دا خاتمہ وی کرنا چاہندے آں اور ایران دے جیہڑے جنگی عزائم نیں دہشت گردی دے تناظر چ، اوہدا وی خاتمہ چاہندے آں اور نال ہی اوہناں نے ایہہ وی عندیہ دے دتا ہے کہ اسی جیہڑا ہے رجیم چینج ہے ایران دا، اوہ وی ختم کراں گے، یعنی ایران دی حکومت نوں ختم کرن دا فیصلہ کیتا ہے۔ ایہہ تنوں چیزاں ظاہر کردیاں نیں کہ امریکہ جیہڑا ہے، ایہہ بہت پہلے چیزاں طے کر چکیا سی ایران تے حملہ کرن دا۔ باقی اوہناں نے جیہڑی مذاکرات دی گل بات کیتی یا مذاکرات جیہڑے دور کیتے، اوہ اک کاسمیٹک ثابت ہوئے اور اوہ اک رسمی کارروائی سی تاکہ دنیا نوں باور کروایا جاوے کہ اسی تے ایران دے نال مذاکرات وی کر رہے ہاں اور لیکن ایران منیا نہیں، اس واسطے اسی اوہدے تے حملہ کر رہے ہاں۔ تے موجودہ حملہ جیہڑا ہے، اس دے اثرات جیہڑے نیں، ایہہ صرف ایران اور امریکہ تک محدود نہیں رہن گے، بلکہ پوری مڈل ایسٹ دی جیہڑی پالیٹکس ہے، اوہدے نال ڈسٹرب ہوئے گی۔ خود پاکستان اوہدے توں متاثر ہوئے گا اور پھر ایہہ جیہڑا یورپین ممالک جیہڑے نیں، اوتھے وی کافی ہوئے گا۔ اب دیکھو، ہن اک خبر آئی ہے کہ ایران نے وی جیہڑے جوابی وار دے وچ جیہڑے مختلف امریکی اڈے نیں مسلم ملکاں دے وچ، بحرین دے وچ، کویت دے وچ، قطر دے وچ، اوہناں نوں وی نشانہ بنایا۔ تے اس واسطے پوری مڈل ایسٹ دی جیہڑی پالیٹکس ہے، متاثر ہوئے گی۔ اور میں سمجھدا واں کہ امریکی صدر نے اک نواں پنگا جیہڑا ہے نا، جیہنوں کہندے نواں پنڈورا کھولیا ہے اک دہشت گردی دی جنگ نوں اگے ودھان واسطے، اور ایہدے اچھے اثرات نمودار نہیں ہون گے۔ جی، عابد صاحب، کجھ دن پہلے دوحہ وچ مذاکرات جاری سن تے ایہہ تاثر دتا جا رہیا سی کہ سب ٹھیک ہے، مذاکرات جیہڑے نیں بہت چنگے چل رہے نیں تے ہر چیز جیہڑی ہے اوہ اوکے دی رپورٹ سی، لیکن اس دے باوجود ایہہ جیہڑا اچانک حملہ کیتا گیا ہے، اچانک حملہ ہے یا سارا کجھ پلان کر کے کیتا گیا ہے؟ نہیں، لگدیاں نیں اور ایہہ کافی ڈونلڈ ٹرمپ جیہڑا ہے دھمکیاں دے رہے سی کہ اسی ایران دے اُتے حملہ کرنا، کیونکہ اصل مقصد کی سی، ایران دے ایٹمی پروگرام ہے، اوہنوں کروانا۔ اوہ ایران اسی ہو رہیا سی، جس بنیادی ہے تے کنفلکٹ ہیگا سی ایران دا رجیم دا، اوہدے تے کوئی، اس وقت اس ایٹمی پروگرام توں کمپرومائز نہیں کیتا۔ ایہہ گل ایہی نظر آ رہی سی کہ ڈونلڈ ٹرمپ جیہڑے ظاہر اور اوہناں دے جیہڑے جنگی عزائم، اوہدے نال امریکہ دے وچ اور دنیا دے اندر اک نویں خطرات جنم لے رہے نیں۔ جی، ایہہ امریکی صدر دا ایکچوئل وچ ایجنڈا کی ہے؟ ویسے کہندے نیں نوبل انعام ملنا چاہیدا ہے، میں بہت امن نوں جیہڑا ہے اوہ پروموٹ کر رہیا دنیا دے وچ، پر دیکھیا جائے تے ہر پاسے تیلی لان چ وی ایہی اگے نیں۔ ناظرین، رابطہ بحال کرن دی کوشش کیتی جا رہی ہے۔ تہانوں اپڈیٹ کر رہے ہاں کہ ایرانی میزائل اسرائیل دے شمالی علاقے وچ داغے گئے نیں۔ اسرائیلی حکام دی لوکاں نوں شیلٹر وچ رہن دی ہدایات نیں۔ ایرانی ایٹمی توانائی تنظیم دے دفتر تے وی جیہڑا ہے اوہ حملہ کیتا گیا ہے۔ اسرائیل نے تہران دے مہرآباد ایئرپورٹ نوں وی نشانہ بنایا ہے۔ اسرائیلی دفاعی اہلکار دا آکھنا ہے کہ ایران تے آپریشن دا منصوبہ کئی مہینے پہلے بنایا گیا سی۔ حملیاں دے بعد تہران دی صورتحال بدل جائے گی۔ نیتن یاہو نے اسرائیلی آپریشن دا ناں رور آف the line رکھ دتا ہے۔ ناظرین، رابطہ بحال ہو گیا۔ سلمان عابد صاحب نال دوبارہ گل کراں گے اسے حوالے نال۔ جی سلمان صاحب، میں تہاڈے نال ایہہ سوال کرنا چاہ رہی سی کہ امریکی صدر دا ایکچوئل وچ ایجنڈا کی ہے؟ ویسے کہندے نیں کہ مینوں نوبل انعام ملنا چاہیدا ہے، میں ہر پاسے امن جیہڑا ہے اوہ چاہنا واں، میں اٹھ جنگاں رکوا دتیاں نیں مختلف ممالک دیاں جیہڑیاں آپس وچ لگیاں سن، تے مزید ایہہ کارروائی، فیر ایہہ تاثر کی جاندا ہے؟ دیکھو جی، دو ہی ایجنڈے نیں۔ پہلا ایجنڈا اوہناں دا ہیگا کہ جی امریکہ چاہندا ہے کہ ایران دا جیہڑا رجیم چینج ہے اوہ کیتا جاوے، یعنی موجودہ اقتدار جیہڑا ختم کیتا جاوے اور اوہدے مقابلے چ اک ایسا اقتدار لیایا جاوے جیہڑا امریکی مفادات دے نال ہووے۔ اور دوجا اوہناں دا وڈا ایجنڈا ہیگا کہ ایران دا جیہڑا ایٹمی پروگرام ہے اوہنوں سرنڈر کرایا جاوے اور ایران جیہڑا ہے امریکہ دے سامنے اپنے ایٹمی پروگرام دے وچ سرنڈر کرے اور خاص طور تے اپنی ایٹمی تنصیبات دے حوالے نال اور جیہڑے اوہدے جوہری معاہدے نیں، اوہدی معلومات اوہدے نال شیئر کرے۔ ایہہ دو بنیادی مقصد نیں جیہدے تے ایران جیہڑا نا اوہ اوہدے تے اتفاق نہیں کردا۔ تیجی گل ایہہ کہ دیکھو نا، امریکہ دی لڑائی ہے اور ایران دی لڑائی ہے، لیکن اسرائیل اوہدے وچ کدیا پیا ہے۔ ایہدا مطلب ہے کہ جیہڑا نیکسس بنیا پیا ہے، اوہ امریکہ دا تے اسرائیل دا نیکسس ہے ایران دے خلاف۔ ہن ایہدے وچ مسئلہ صرف ایہہ آ گیا کہ جیہڑی پوری مڈل ایسٹ دی پالیٹکس ہے، اوہ متاثر ہو رہی ہے اور مڈل ایسٹ دی پالیٹکس جیہڑی ہے زیادہ تر امریکہ دے نال کھلوتی ہوندی ہے۔ ہن اوہناں واسطے اک نواں چیلنج چیلنج بن گیا کہ اوہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی حمایت کرن، مخالفت کرن، اک نواں مسئلہ پیدا ہو گیا۔ ایہی کم صورتحال پاکستان واسطے وی ہوئے گی کہ پاکستان حکومت جیہڑی ہے کنی جا کے امریکہ دی مخالفت کردی اور کنی جا کے ایران دی حمایت چ کھلوندی ہے۔ ایہہ ہن آن والے 2-4 دناں دے اندر صورتحال واضح ہوئے گی۔ جی، عابد صاحب، عرب امارات نے جیہڑی اپنی فضائی حدود بند کر دتیاں نیں، بحرین دے مختلف علاقیاں وچ جیہڑے نیں اوہ دھماکے دیاں آوازاں جیہڑیاں نیں اوہ سنائی دتیاں گئیاں نیں۔ ایہناں ممالک دا اس کی ردعمل ہوئے گا، اوہناں دا کی تاثر ہوئے گا؟ تے خطے تے ردعمل تے ایہی ہے نا کہ پہلی گل ہے کہ تمام جیہڑے متحدہ عرب امارات اور مڈل ایسٹ دے ممالک نیں، اوہ امریکہ نوں ایہہ کہہ رہے سی کہ تسی جیہڑا نا ایران دے اتے حملہ کرن دی کوشش نہ کرنا، کیونکہ ایہناں سارے جیہڑے مڈل ایسٹ دے ممالک نیں، اوہناں دے کول فوجی اڈے جیہڑے امریکی فوجی اڈے نیں، تے اس واسطے ایہہ بالکل خدشہ موجود سی کہ اگر لڑائی ہوئے گی، جنگ ہوئے گی تے ایران جیہڑا ہے اوہناں فوجی اڈیاں دے اتے حملہ کرے گا۔ اسی واسطے اج اوہناں نے فضائی حدود وی بند کر دتیاں نیں، کجھ جگہ دے اتے ایران نے حملے وی کیتے نیں۔ ایہی اک میں تہانوں دسیا نا کہ جیہڑا نواں تنازعہ پیدا ہونا ہے کہ خود مڈل ایسٹ دی پالیٹکس دے وچ کافی مسائل پیدا ہو جان گے اس لڑائی دی وجہ نال جو امریکہ نے شروع کیتی ہے۔